السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ ماشاءاللہ تسی وی ودھیا ہون گے او، ٹھیک ٹھاک ہون گے، ماشاءاللہ نال، ماشاءاللہ نال۔ صبح صبح the time ہیگا تے جناب ساڈے پنڈ دیاں رونقاں، بہاراں تے چیک کرو، دھپ نکلی ہوئی اے اور موسم کیا ہی زبردست ہیگا۔ نظارے چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایتھے کہن نوں دل کردا پیا اے ساڈا کہ فبأي آلاء ربكما تكذبان، پروردگار میں تمہاری کون کون سی نعمتوں کو جھٹلاؤں۔ دیکھو، اک طرف گندم دیاں ڈالیاں جیہڑیاں نا، اوہ تقریباً تیار ہو چکیاں ہوئیاں وا، دانا جیہڑا نا پیندا پیا ہیگا۔ دیکھو، الحمدللہ نال تے رونقاں بہاراں چیک کرو تے ایدھر پچھیتی جیہڑی سرسوں لگی ہوئی اے، اوہدے نظارے وی چیک کرو۔ تے فروری دا مہینہ اے تے اوہدے نال ہی آہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ چڑیا دیکھو، ایہہ پھلاں دے وچ آئی ہوئی کڈی خوبصورت لگدی پئی اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ویسے وی تسی جدوں صبح صبح نظارے دیکھدے ہو نا پھلاں دے، تے ایہہ میں کہنا تہاڈا دل بال بال ہو جاندا اے اک دفعہ۔ دور دور تیکر جتھے وی دیکھو، ماشاءاللہ، ایہہ پنڈ دے نظارے، ایہہ چیزاں، ایہہ خوبصورتیاں دیکھو، آہ ہا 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 ہا، کیا ہی بات اے یار۔ ایداں میں کہنا تہاڈی بھاویں جنی مرضی طبیعت خراب ہووے، جدوں تسی ایہہ نظارے دیکھ رہے ہو نا صبح صبح گرینری آلے، تے میں کہنا بہہ جا بہہ جا ہوندی اے۔ اس لئی تاں کہندے نیں بندہ جتھے مرضی چلا جاوے، پنڈ پنڈ ہی ہوندا اے ماشاءاللہ نال۔ تے ایدھر دیکھو، ایدھر گندم، ایہدیاں ڈالیاں تقریباً تیار ہو چکیاں۔ ایدھر پیازاں دی فصل لگی آ، ایدھر کوئی پچھیتی آ تے ایدھر ایہہ اگیتی کنک آ۔ دیکھو نا، ایہدے سٹے جیہڑے نا اوہ بن گئے ہوئے نیں تے اوہ پچھیتی، اوہدے ہالے نہیں سٹے بنے، اوہ وی انشاءاللہ تھوڑے دناں تیکر جیہڑا بن جان گے تے فیر اوہ تہانوں دکھاواں گے کہ کداں پھل ڈالیاں جیہڑیاں اللہ تعالیٰ تیار کردا اے۔ اک دانا لگدا اے تے اللہ تعالیٰ ایڈا وڈا دانا، ایڈا وڈا سٹا جیہڑا اے نا، اوہ جیہڑا پیدا کر دیندا اے۔ ایہہ سب میرے رب دے کمال نیں۔ تے فیر جدوں بندہ پردیسی ہوندا اے نا، پردیس رہ کے فیر جیہڑیاں پنڈ دی اک اک چیز نوں یاد کردا اے نا، تے اوہدے ورگی چیز کوئی ہو ہی نہیں سکدی ہیگی۔ تے ایتھے جناب، ایدھر گندم دے کھیت، ایدھر پیاز لائے ہوئے نیں، ایدھر مکئی دی فصل وی جیہڑی اے نا، اوہ وی لگی ہوئی اے الحمدللہ نال۔ جناب، ایہہ فصل لگی ہوئی اے لہسن دی۔ لہسن دی فصل کڈی پیاری تے سوہنی لگدی اے۔ ایہہ وی مارچ دے مہینے وچ نا فل لہسن تیار ہو جاندا اے۔ تے لہسن کھان دا فائدہ ایہہ ہوندا اے کہ بہت ساریاں بیماریاں واسطے نا ایہہ فائدے مند ہوندا اے۔ تے ایدھر جناب مال دا چارہ لگیا ہویا اے تے ایہدے وچ ساگ ہالے کچھ نہ کچھ ہیگا وا تے کچھ پچھیتی سبزی وی جیہڑی اے نا لائی ہوئی اے اسی۔ تے ایدھر ایہہ نظارے چیک کرو، مال دے پٹھے، ماشاءاللہ۔ ہن بڑے پٹھے ہوندے مارچ دے مہینے یا جنوری دے مہینے چ اگر دھپ نکل آوے نا تے اودوں وی پٹھے بڑے ہوندے نیں۔ فروری وچ وی، ایہہ ہن فروری دا مہینہ چلدا پیا اے نا، تے اج جیہڑی اے اوہ تاریخ ہو گئی 10 تے دھپ زبردست آ تے اس وجہ توں پٹھے جیہڑے آ نا بڑھوتری دی طرف جیہڑے نا اوہ جاندے پئے نیں الحمدللہ نال۔ جی واٹر سسٹم اے، اگے کچے کھالے ہوندے سی، ہن اوہدی جگہ تے پکے آ گئے پلیٹاں آلے، تے اوہ کھالا لگیا ہویا تے ایتھوں جیہڑا پانی آبپاشی ہوندی اے کھیتاں نوں۔ تے ایتھوں جناب ایہہ گنے دی فصل تقریباً کٹائی جیہڑی اے نا تقریباً مکمل ہوندی پئی اے، پر تھوڑا گنا رہ گیا۔ ایہہ دیکھو کچھ بی واسطے کھڑا کیتا ہویا، باقی جیہڑا ملاں تے چلا گیا، چینی بن گئی تے گڑ بن گیا۔ پچھلے دناں تہاڈے نال گڑ دی اک ویڈیو، میں پورا ولاگ شیئر کیتا اے۔ تے ایتھے ہالے کچھ کچھ سبزیاں ہے نیں، کیونکہ دھپ واہوا نکلن لگ پئی اے تے اس واسطے جیہڑا نا ایہناں دا عروج جیہڑا اے اوہ ختم ہوندا جاندا اے۔ ایتھے دھنیا چھاں تے لگیا رہندا اے تے دیکھو ماشاءاللہ کڈا زبردست اے۔ ایدھر دیکھو، ایہہ خوبصورتی چیک کرو۔ کہندے نیں پنڈ پنڈ ہی ہوندا اے، جتھے مرضی چلے جاؤ۔ تے میں تہانوں کہنا پیا کہ ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں جیہڑا نا دل کھول کے لائک سبسکرائب کر دیا کرو۔ پردیسی لوکو، پردیس دیاں وی میں کافی ویڈیوز بنانا، ٹریولنگ دیاں، ولیج دیاں، مطلب سارا کچھ مکس ویڈیوز آندا اے۔ تے لائک، سبسکرائب تے دوستاں نال شیئر کریا کرو۔ تے تہاڈے واسطے صبح صبح گلاب دا پھل وی حاضر خدمت ہیگے نیں۔ دیکھو ماشاءاللہ کیا رونقاں لائیاں گلاب دے پھلاں نے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہناں دی خوشبو لے لو، سبحان اللہ۔ واہ بھئی واہ۔ تے ادھروں فیر اک دفعہ پیاز دی فصل جیہڑی اے نا، ایہہ دیکھو پیاز جیہڑے نا بن گئے ہوئے نیں تے عروج تے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ ہن فروری اے، سوری، ایہہ توں بعد مارچ آنا اے تے ایتھے بہاراں ای بہاراں ہونیاں، توتاں دی چھاں، ٹھیک اے۔ ایہہ دیکھو، ایہہ جیہڑے توت ہن پیلے ہوئے کھڑے نیں، فیر ایہدیاں کونپلاں پھٹنیاں نیں تے کیا ای اوہ نظارے ہونے نیں الحمدللہ نال۔ ایہہ دیکھو جناب، کیا ای بات اے، مونگریاں دی فصل، سبحان اللہ۔ جناب، اسیں پہنچ گئے اپنے ڈیرے دے اتے تے اج ماشاءاللہ صبح صبح صفائیاں ہو گئیاں نیں تے اگے جیہڑا اپنی حویلی آ مال والی تے ڈوگی اج لگدا باہر پہرا دے رہیا۔ دیکھو، ایہہ ڈوگی رکھیا، رات نوں بہترین پہرا دیندا اے، دند کڈھ کے دکھا رہیا۔ ہاں، اچھا، شریف آدمی اے بھئی ڈوگی، شریف آدمی اے۔ یا بندہ، کیا حال اے؟ ٹھیک او؟ طبیعتاں صحتاں؟ دوجا ویاہ کریندا پیا والا؟ ہاں۔ دوجا۔ ہاں۔ ایہہ ماموں چارلی نے، ایہدے ہتھ چ کیلے دتے ہون تے پورا ماموں چارلی۔ کیویں؟ جی، جی، جی۔ ہاں، دیکھو جی، ایہہ جی لالاں دی جوڑی کھڑی اے ماشاءاللہ نال۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، مال جیہڑا نا ونڈا کھاندا پیا ہیگا۔ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ دیکھو خوبصورت گابے، ویہڑے، وچھے۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ دیکھو، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ ہر کسے دے کاروبار چ، مال چ، ساریاں چیزاں برکت پاوے۔ الحمدللہ، الحمدللہ۔ اچھا جی سجنو، بیلیو، مترو، اسے دعا اور امید دے نال کہ تسیں جتھے رہو خوش رہو، آباد رہو، سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔